شکلاں کالیاں بھول گئیاں راتاں تینوں گوراں والیاں تے زے آکھے زور تیرا نہیں چلنا بڑا پلوان بنیا پھرنا ہے بڑا جناب طاقتور بنیا پھرنا ہے زے آکھے زور تیرا نہیں چلنا جب موت دے سپاہیاں بوا آن ملنا رووے پیا سارا ٹبر بیٹھ پالو پالیاں بھول گئیاں راتاں تینوں گوراں والیاں سینے آکھے سب تینوں چھوڑ آؤنگے جیڑے آندے نے نا میری لاش تو تیرے تک کوئی دوجہ پہنچے گا جیڑے آندے نے کٹھیاں جیوانگے تے کٹھیاں مرانگے سینے آکھے سب تینوں چھوڑے آؤنگے بکو بکی مٹی تیرے سار پاؤنگے پیچھے پیاں رومن جو اولاداں پالیاں بھول گئیاں راتاں تینوں گوراں والیاں تے جڑی گل میں بتلا رہے ہم سواد آکھے صرف عمل کام آمنے سواد آکھے صرف عمل کام آمنے گور وچ او تیرے نال جامنے سواد آکھے صرف عمل کام آمنے گور وچ او تیرے نال جامنے عملاں دے بغیر ہونے قبراں کالیاں عملاں دے بغیر ہونے قبراں کالیاں بھول گئیاں راتاں تینوں گوراں والیاں گل مکا دئیے یہ آکھے یاد کر گور غافلا من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم من عمل صالحا فلنفسه ومن اساء فعليها وما ربك بظلام للعبيد واجب الاحترام سامعین حضرات ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات پیارے ساتھیوں جس مقام عظیم الشان میں اس وقت تلاوت کیتا ہے یہ مقام اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی بابرکت کتاب دا 24واں سپارہ سورت دا نام سورہ حامیم سجدہ سپارے دا رکوع 19واں اور سورت دا رکوع چھٹا
اور سپارے دا آخری مقام ہے۔ اللہ والو، اس مقام عظیم الشان دے اندر رب العالمین نے بندے نو فکر دلائیے، اور جدو بندہ یہ مقام پڑھ دے، ترجمہ پڑھ دے، بندہ فکر کر دے کہ زندگی دے اندر ایسے اعمال کر لئیے جیڑے اعمال کرن دی وجہ تو اللہ ذوالجلال راضی ہو جان گے، ساڑی دنیا بھی بہتر بن جائے گی، اللہ آخرت نو بھی کامیابیاں نل ہمکنار فرما دیں گے۔ او ہے عملی زندگی، بندے دے پلے کو شے ہوئے نا، بندہ کسے میدان دے اندر بھی مار نہیں کھاندا، گھاٹے دے اندر نہیں رہندا۔ جدو بندہ اگلے سفر تے جائے گا نا، قبر دے اندر، میدان محشر دے اندر، قامت اللہ دی رحمت دے نال ہی بننے، لیکن کو پلے شے ہوئے گی نا، اعمال نامے دے اندر نیک اعمال ہون گے تو بندے نو امید ہوئے گی کہ اللہ بیڑے پار فرما دیں گے، رب دیاں رحمتاں دا نزول ہوئے گا۔ عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی۔ یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے، بندے دے کول علم بڑے لیکن او دے تے عمل نہیں، عملی زندگی تو بالکل خالی ہے۔ بندے کول مال و منال بہت زیادہ ہے، اے دے نال نال علم دا پہاڑ بھی اے دے کول ہے، او اے نہ سمجھے میں کامیاب ہاں۔ کمثل الحمار یحمل اسفارا، جے عمل نہیں نے او دا دن عمل دے بغیر انج کہہ لو، نبی علیہ السلام نے فرمایا ہے او دا دن گدے دی طرح، جویں گدے تے سامان لدیا جاندا ہے، کدی کسے بازار کدی کسے چوک دے اندر سامان لے کے چلا جاندا ہے، دن گدے دی طرح تے رات مردار دی طرح او دی زندگی یہ جے عمل نہیں، پلے شے نہیں۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے او انسان نہیں، او گدھا ہے، گدھا جیڑا نیک اعمال نہ کردہ ہوئے گا، نیکیاں تو خالی ہوئے گا۔ اور اس سے ہی بات دا تذکرہ اللہ ذوالجلال نے اپنے قرآن دے اندر بیان فرمایا ہے۔ آج دے اس عظیم الشان خطبہ جمعہ نو ذرا دل و دماغ تے اتارن دی کوشش کرنا ہے کہ سوچنا رات سون تو پہلے ساڑی زندگی کیا ایویں ہی گزر دی جا رہی ہے، ساڑی زندگی دے لیل و نہار کیا واقعی انہاں باتاں تے اسی عمل کر دے نظر آ رہے ہیں کہ نہیں کرن ڈے؟
جے کرن ڈے جے تے پھر رب دا شکریہ ادا کرے آجے تے جے اینا عملہ تو اسی دور تے پھر فکر کرے آجے اور سون تو پہلا رب کو لو معذر کرے آجے معافیاں منگے آجے کہ کل قیامت والے دن کتے جہنم دا بالن نہ بن جائیے ویکھ لو اللہ ذو الجلال نے رہندے دنیا تک لئی قرآن بنا کے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات نازل فرما دیتے سن لو ذرا اللہ ذو الجلال دا قرآن ہے اللہ ذو الجلال فرما رہے نے من عمل صالحا فلنفسہ اچھی کہہ دیو قرآن سن کے کھل کھلا جایا کرو لہلہا جایا کرو تڑپ جایا کرو اور قرآن دے نور نال اپنے دل و دماغ نو منور تے معطر کر کے لے جایا کرو ویکھ لو اللہ دا قرآن ہے اللہ ذو الجلال فرما رہے نے من عمل صالحا فلنفسہ ومن اساء فعليها وما ربك بظلام للعبيد اللہ ذو الجلال فرما رہے نے من عمل صالحا فلنفسہ جننے نیک عمل کیتے نے جننے نیکیاں کیتیاں نے انہیں سنوارے آتے اپنا ہی سنوارے آئے انہیں فائدہ کیتے تے اپنا ہی کیتا ہے من عمل صالحا فلنفسہ انہیں اپنا ہی فائدہ کیتا ہے ویکھ لو ونڈیاں نیکیاں دیاں ونڈیاں نہیں دے پہ لگیاں باقی ساریاں چیزاں دیاں ونڈیاں پہ جانیاں نے بندہ دنیا تو چلا جاندہ ہے اے دے مالو منال دیاں ونڈیاں پہ جاندیاں نے اے دے کاروبار دیاں ونڈیاں پہ رہیاں نے اے دی جائیداد دیاں ونڈیاں پہ رہیاں نے اجے میت گھر دے اندر ہی پئی ہوندی ہے تے پتر جائیداد تو لڑن لگ پیندے نے اوہ اے تے مرن دے بعد دے اندر تے ونڈیاں پینیاں ہی پینیاں نے اے تیرے جیوندے جی ونڈیاں پین ڈیاں نے ساڑھے کا حاجی صاحب نے گجراں والا دے اندر وہ کہنے لگے حضرت صاحب میرے پتر جمع ہو کے کٹھے ہو کے میرے کو لاگیا نے کہنے لگے ابا جے جیڑا مالو منال تو آڈے کولے سامبے آجے نے ذرا سانو تقسیم کر دیو ساڑھا جیڑا ساڑھا حصہ باندھا ہے نے وہ ساڑھے اپنے جیوندیاں جی سانو دے جاؤ بعد اندر لڑائیاں نہ اسی کرن لگ پئیے خیر حاجی صاحب نے ونڈیاں پا دیتیاں نے جناب دکان فلانا پتر لے جاندہ آئے مکان فلانا پتر لے کے چلا گیا آئے کاروبار فلانا پتر لے کے چلا گیا آئے تے حاجی صاحب نے بے کے تے رون ڈیانے مسجد نکرے لگے نے اکھاں جو آنسو دیاں چڑیاں ڈول دیاں نظر آ رہیاں نے میں پوچھے حاجی صاحب خیر دے ہوئے ایڈے پریشان نظر اور آ رہے ہو کی گالے کہنے لگے حضرت صاحب ہونا کیے میرے سارے پترہ نے منو اینا پریشان کر دیتا ہے ابو جان ونڈیاں اپنے جیوندیاں جی پا دے وہ دکان فلانا پتر لے گے آئے مال فلانا پتر لے گے آئے حضرت صاحب رونا اس وجہ تو آنڈے آئے پتہ نہیں منو میں کسے پتر نے
نال رکھنا بھی ہے کہ نہیں رکھنا ہے۔ سارے اپنا اپنا حصہ لے کے ٹر گئے نے، میں بھی کسے دے حصے آنے کے نہیں آنا ہے۔ او یار اے او باپ اج اپنی اکھاں چوں آنسو بہا کے رونڈے آئے، جن نے اپنے منہ میں چو لقمے نکال نکال کے اس اپنی اولاد نو کھلاندا رہے آئے۔ انہیں نہ سردیاں ویکھیاں نہ گرمیاں ویکھیاں، دھوپے سڑ سڑ کے اپنے سر تے ٹوکریاں چک چک کے اپنے بچیاں دا پیٹ پال دارے آئے، اپنے بچیاں نال محبتاں کر دارے آئے، اپنے بیٹیاں نال پیار دا اظہار کر دارے آئے۔ اوے اج ویلا او آگے آئے، پتر جوان ہو گیا نے، تے جیڑا باپ اپنی اولاد نو ویکے تے اکھاں ٹھنڈیاں کردہ سی، آج کوئی پتر اپنے باپ نو اپنے ویڑے رکھنا گوارا نہیں کرنڈے آئے۔ ایک آندھے ابا جی تسی فلانے دے نال رہ لو، او آندھے ابو جے تسی دجے دے نال رہ لو۔ اوے نا میرے بھائی انج دیاں گلاں نہ کرے آکارے، رب دے گھر دے اندر کھڑا مائے، جنہ ویڑیاں دے اندر وڈیرے رہندے نے، اس ویڑے دے وچوں رب دیاں رحمتاں تے برکتاں مک دیاں ہی نہیں۔ ایمیں وڈیرے آنو آندے ہو فلانے دے نال رہو، بلکہ ایک کہ آکر ابو جی تسا میرے نال رہنا ہے، اصرار کرے آکرو، زد کرے آکرو، نہیں ابو جی تسی میرے نال رہنا ہے، میرے گھر رہنا ہے۔ اوے خلو جدو پتر آندے نے، ہفتہ میرے کرتے ہفتہ دجے آندے کارے، ماپے جے آندے جی مر جاندے جے، توبہ اللہ میری توبہ، اے دنیا تے جے آندے جی ونڈیاں پینڈیاں نے، آخرت والے جدو مر جانے ادو تے ونڈیاں پینیاں ہی پینیاں نے۔ اوے خلو اللہ ذوالجلال فرما رہے نے، من عمل صالحا فلنفسہ، نہیں ونڈیاں پینیاں تے نیک عمل دیاں ونڈیاں نہیں جے پینیاں، من عمل صالحا فلنفسہ، جنہیں نیک عمل کہتے نے انہیں اپنا ہی فائدہ کہتا ہے، وَمَنْ أَسَاءَ فَعَلَيْهَا، جنہیں برائیاں کہتیاں نے انہیں نقصان کہتا ہے اپنا ہی کہتا ہے، انہیں بگاڑے تے اپنا ہی بگاڑے آئے، وَمَا رَبُّكَ بِظَلَّامٍ اللہ ذوالجلال کسے تے ظلم نہیں کرے کر دے، تیرا رب کسے تے زیادتیاں نہیں کرنے والے، اللہ تے انصاف کرنے والے نے، اور رب نو تے کسے دی پرواہ ہے ہی نہیں نا، رب نو تے کسے دی پرواہ ہی کوئی نہیں دے۔ اللہ ذوالجلال فرما او تے رب بے پرواہ ہے، اگر نیکیاں دا پہاڑ لے کے آ جائیں گا رب دا کچھ بھی نہیں سنوار دا، اگر گناہاں دے پہاڑ لے کے آ جائیں گا تے رب دا کچھ نہیں بگاڑ سکدا، سنوار نہیں تے اپنا ہی سنوار نہیں، بگاڑ نہیں تے اپنا ہی بگاڑ نہیں، رب بے پرواہ ہے۔ اللہ ذوالجلال دی ذات، یا ایھا الناس انتم الفقراء الی اللہ، یا ایھا الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید۔
اللہ ذل جلال تے بے پرواہ نے رب العالمین نو کسے دے پرواہی کوئی نہیں ہے اس واسطے چاہی دا اے وے اپنے اعمال نامے دے اندر کچھ نہ کچھ تے کر جائیے کچھ نہ کچھ تے درج کروا جائیے نا ایسیاں نیکیاں کر جائیے جدے واسطے سانو پتا ہوئے گا چلو اور کچھ نہیں تے کم از کم کو 4 نیکیاں دے ساڑھے کل ہے ہی نے نا باقی رب دی رحمت نال بیڑے پار ہو جانگے آؤ چاندے کہ نیک عمل چاندے کہ نیکیاں دا تذکرہ میں تو آڈے گوش گزار کر جاؤں تے پھر ذرا او دے متبادل نمبر 2 پھر ویکھئے میرا تو آڈا اینا نیکیاں تے عمل کننا کوئے تے جیڑے نیکیاں کر گئے نے اونا دا عمل کننا کو سے کس انداز نال اینا باتا تے عمل کر کے چلے گئے نے عملی زندگی ذرا نوٹ کر کے لے جایا جے آمینہ دے لال امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اثر تی نماز پڑھان دینے تے جگان دے پیر علیہ السلام نماز پڑھان دیا ایک پروانہ آیا تے آکے اندے اللہ اکبر انہیں نماز نیت لئیے سبحانک اللہم ویخلو اللہم باعد بینی و بین خطائی آیا کما باعتا بین المشرق والمغرب سبحانک اللہم و بحمدکا و تبارک اسمکا یہ دعا ماں بعد اندر پڑھ دے یہ جناب اللہ اکبر کہہ کے آندہ اللہ اکبر کبیرا والحمدللہ کثیرا سبحان اللہ بکرتن و اسیلا اے دعا آکے نا یہ نماز نیتن دے بعد پڑھ دائے آقا علیہ السلام نے سلام پھیرے آپ اے چیزاں ذرا غور کرے آجے ساڑھا کنہ کو انہا چیزاں تے عملے پیارے پیغمبر علیہ السلام نے سلام پھیرے آئے جگان دے پیر علیہ السلام پوچھ دینے یہ میرے اوپر وانے ہو آج جڑے الفاظ پڑھے نے جننے او ذرا بتلائے کیڑا بندائے صحابہ حیران رہ گیا پریشان ہو گیا اللہ خیر کرے کتے غلط تے نہیں ہو گیا جگان دے پیر علیہ السلام دوبارہ کہن لگے میرے او صحابیو تو آٹے چو کیڑا او بندہ پروانہ صحابیے جنہیں آکے پڑھے آئے اللہ اکبر کبیرا والحمدللہ کثیرا سبحان اللہ بکرتا و اسیلا اے پڑھن والا پروانہ ڈریا ڈریا کھلو جاندہ ہے اللہ دے نبی جی میں اے الفاظ پڑھے نے آقا علیہ السلام مسکرا پہندے نے جگان دے پیر علیہ السلام مسکرا کے کہن لگے اوہ میرے پروانے ڈرن والیاں کیڑیاں گلہ نے عجب تو لہن وفوتحات لہن ابواب السماء آقا علیہ السلام فرما رہے نے اے تیرے کلمات نے میں رب دے نبی نومی تعجب وچ پا دیتا ہے تعجب کیڑی گل دا آیا آقا علیہ السلام فرما رہے نے جدو تو اے کلمات نماز دے اندر پڑھن دے آس ہیں وفوتحات لہن ابواب السماء اللہ نے تیرے واسطے آسمانہ دے ستے دروازے کھول دیتے نے سبحان اللہ
اے الفاظ پڑھن دے نال نے آقا علیہ الصلوۃ والسلام فرما رہے نے رب نے آسمانہ دے سارے دروازے کھول دیتے نے آسمانہ دے دروازے کھلن دا مقصد ہے وے رب والو پیغام آ جاندا ہے اے میرے پیارے بندے آئے ہن میرے کولو منگدا جا میں رب تینوں عطا کردا جاواں گا میں تیریاں چولیاں اپنی رحمت نال بھردا جاواں گا کیسے رب دے پیارے نبی تے انہاں دے جان نثار آقا علیہ السلام دے پروانے حضرت عبداللہ ابن عمر کہہ دیو رضی اللہ تعالی عنہ کولی بیٹھے نے جناب عبداللہ ابن عمر فرماندے نے اے جدو آقا علیہ السلام دی زبان نبوت تو جدو میں سن لیا نا اپنے کنہ دے نال اے پڑھن دے نال اللہ آسمانہ دے دروازے کھول دین دے نے جناب عبداللہ بن عمر آن دے نے او دن تو لے کے آج تک اینا عرصہ ہو گیا ہے جناب عبداللہ کہنے لگے آقا علیہ السلام دے صحابی اللہ دی قسم او دن تو لے کے آج تک کسے نماز وچ بھی ایک کلمے پڑھنا میں کدی بھولے آئی کوئی نہیں عمل اینو آندے نے فیصل صاحب آجے عمل عملی زندگی ویکھ لو کیسے آقا علیہ السلام دے پروانے نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے دلان دیو تڑکن نالے اکھیاں دے تارے نے اور نبی دے صحابہ حق پورا ادا آئے جان دی بازی لا کے دین پھیلایا ہے تے عرب تو لے کے پھیرے عجم تک مارے نے نبی دے صحابہ سانو بڑے یہ پیارے نے اور اینوئی قرآن کہہ رہے ہیں اللہ ذوالجلال فرما رہے ہیں من عمل صالحا فلنفسہ ومن اساء فعلیہا وما ربک بظلام للعبید جنہیں نے کیا کہتیاں انہیں اپنا ہی سنواریا اپنا فائدہ کہتا ہے تے جنہیں نہیں نہ کیتیاں انہیں بگاڑیا تے اپنا انہیں بگاڑیا تے اپنا ہی بگاڑیا ہے نقصان کہتا ہے تے اپنا ہی نقصان کہتا ہے آؤ اگے تھوڑا جے آ جاؤ ذرا حضرت انس کہہ دیو رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے فرماندے نے پیارے پیغمبر علیہ السلام اپنی زبان نبوت فرما رہے ہیں من صلی رکعتین من صلی رکعتین کانت لہو کا اجر حجت و عمرت سبحان اللہ ویکھ لو تڑپ جایا جے کھل کھلا جایا جے لہلہا جا ترجمہ سن لو ذرا پیارے پیغمبر علیہ السلام فرما رہے ہیں ثم صلی رکعتین کانت لہو کا اجر حجت و عمرت جیڑا بندہ فجر دی نماز جماعت نل ادا کردہ ہے تے سلام پھیر کے نا جلدی نل جتی پھڑ کے دوڑ نہیں لا دیندہ میں جا کے چٹ آرام کر لما یا میں سیر واسطے نکلنے یہ نہیں کردہ آقا علیہ السلام فرمان دینے اوتھے ہی اپنی جگہ تے بے جا
جاندا ہے، یہ جناب ورد و وظیفے کردا ہے، اذکار کردا ہے، قرآن دیاں تلاوتاں کردا نظر آوندا ہے، اور ادھر سورج چڑھ جاندا ہے۔ سورج اچھی بولو ذرا، سورج چڑھ ہوندا ہے۔ پیارے پیغمبر علیہ السلام فرما رہے ہیں سورج چڑھن دے بعد نا ثم صلی رکعتین، 2 رکعتاں اشراق دیاں پڑھ لیندا ہے، تے رب والو ویکھ لو ملدا کی ہے۔ آقا علیہ السلام فرما رہے ہیں کانت لہو کا اجر حجت و عمرت۔ اللہ ذوالجلال انیاں رحمتاں فرماندے نے اپنے فضل تے رحمت دے نال، یہ 2 رکعتاں نماز اشراق پڑھن والے نو اللہ ایک حج تے عمرے دا ثواب عطا فرما دیندے نے۔ اگے 3 تاکیداں آقا علیہ السلام نے لگا دیتیاں نے۔ آقا علیہ السلام فرما رہے ہیں تامتن مکمل حاجت مکمل عمرہ، مکمل حاجت مکمل عمرہ، مکمل حاجت مکمل عمرہ۔ اللہ ذوالجلال اپنی رحمت نل ویکھ لو اے دا اجر تے ثواب عطا فرما دیندے نے۔ دعا کرو اللہ بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما دے وے، اللہ بیت اللہ دا بار بار چکر لانے نصیب فرما دے وے۔ او کیسا منظر ہویا کردہ ہے، او کیسا انداز ہویا کردہ ہے۔ آج بھی بندہ یاد آئے نا او انداز ہے، آج بھی بندہ تذکرہ کردہ تے لوں کنڈے کھڑے ہو جاندے نے۔ بندے دے دل دی کیفیت عجیب بن جایا کر دیئے جدو یاد مکے دی آؤندی ہے۔ فیصل آبادیو عائشہ مسجد دے اندر آنے والو ویکھ لو تڑپ جایا جے، کھل کھلا جایا جے، لہلہا جایا جے۔ اللہ تیرے اگے مشکل تے کوئی نہیں، جے میں تیرے کر عائشہ مسجد دے اندر جمعہ آکے ادا کرن دے آیا ہے۔ اللہ بیت اللہ دے اندر بھی جمعہ پڑھن دی توفیق عطا فرما دے جدو یاد مکے دی آؤندی ہے۔ دل میرا ڈوب ڈوب جاندہ آئے، اگ ہجر فراق چ سڑ سڑ کے مینوں رہ کے تڑ پاندہ آئے۔ او کڑیاں قسمتاں والیاں او کڑیاں سن، حاجی عطار میں پنجابی صاحب تازہ تازہ او کڑیاں ویکھ کے آئے نے۔ اللہ قبول فرما لوے، کڑیاں قسمتاں والیاں کڑیاں سن، جدو رحمتاں لائیاں چڑیاں سن، وچ حرم نمازاں پڑھیاں سن، وچ حرم نمازاں پڑھیاں سن۔ اج یاد او ویلا آوندا آئے، اج یاد او ویلا آوندا آئے، پاویں کھڑاواں پاکستان اندر، پاویں کھڑاواں پاکستان اندر، او تھاواں رہن تے آن اندر، پاویں کھڑاواں پاکستان اندر، او تھاواں رہن تے آن اندر۔ میری جان مدینے دی جان اندر، میری جان مدینے دی جان اندر، میرا لوں لوں ٹھردا جاندا ہے، میرا لوں لوں ٹھردا جاندا ہے۔ انداز کیسا پیارا، جتھے وانگ دیوانے پج پج کے، جتھے وانگ دیوانے پج پج کے، کر رب دا ویکھے رج رج کے، جتھے وانگ دیوانے
دیوانے پج پج کے، کوئی کام نہیں، کوئی کاروبار نہیں، کوئی اتھے چکر لاندا دنیاوی کو مقصد نہیں، کوئی مقصد عرش والا رب راضی ہو جائے، جتھے وانگ دیوانے پج پج کے، کار رب دا میں ویکے رج رج کے، تکے کھا کھا کے نالے بچ بچ کے، کڈا مزہ طواف دا آؤندا آئے، اوے آوے خلو انداز کتنا پیارا ہے، اوتھے سب لبیک صداوانے، اوتے سب لبیک صداوانے، ہر ایک ای صدا لگانڈے آئے، لبیک اللہم لبیک، لبیک لا شریک لک لبیک، ان الحمد والنعمت لک والملک لا شریک لک، اویخ لبونا اوتھے سب لبیک صداوانے، اوتھے سب لبیک صداوانے، گل کفنی پالی شاوانے، پاویں زمانے دا کمی کمینے نا، پاویں غریب تو غریب ہے، تے پاویں وقت دا بادشاہ کے اونے بھی اوہ دو چادرہ پالیاں نے، جیڑیاں چادرہ پا کے قبر وچ جا کے پیپر حل کرنے نے، اوتھے سب لبیک صداوانے، گل کفنی پالی شاوانے، ایکو عجز نیاز اداوانے، جنوں ویکو اتر لئی لیندہ آئے، آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہے ہیں، کانت لہو حجت و عمرت، اللہ دو رکھتا پڑھن دی وجہ تو مکمل حاجت مکمل عمرے دا ثواب عطا فرما دین دینے۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا آندیاں نے جدن دا میں فرمان سنے، آج عملی زندگی اماں جان عرض کر رہیاں نے، اینا رکھتا نماز اشراق نل منو اینا پیارے، آقا علیہ السلام نے تے دو رکھتا دا عجر بتلایا ہے، او دن تو لے کے آج تک میں دو رکھتا دی بجائے 8 رکھتا نماز اشراق پڑھیا کرنی ہے، تے منو اینا رکھتا نل اینا پیارے، جے کوئی بندہ آکے اماں جان تو آٹے والدین قبران چو اٹھ کے تو انو ملن واسطے آئے نے، تے اے ماپے آندائے منو ماپے آندے آن دی خبر مل جائے، تے نماز اشراق دا ٹیم ہو جاوے، اماں جان کہہ رہیاں نے ماپے آندے آن دی خوشی تے بڑی ہے، پر ماپے آنو بعد وچ ملانگی، نماز اشراق پہلا ادا کرانگی ہے۔ اب ویخلو جنہ نے اینا باتاں تے عمل کر کے دکھا دیتا ہے۔ حضرت امام ابن قیم رحمت اللہ علیہ اے نماز فجر پڑھ کے نا 9-10 بجے تک اسے جگہ تے بیٹھے رہندے، سوال کرنا والا سوال کردہ ہے، امام جی تو انو ناشتے دی ضرورت نہیں پیدا ہوندی ہے، کہاں لگے ہوئے اللہ والے آئے ایتھے بیرن
لینا رب نو یاد کرنا یہی میرا ناشتہ ہے یہ نوی قرآن کہہ رہا ہے من عمل صالحا فلنفسہ ومن اساء فعلیہا وما ربک بظلام للعبید جن نے نیکیاں کیتیاں انہیں اپنا ہی فائدہ کہتا ہے تے جن نے گناہ کہتے نے تے اپنا ہی نقصان کہتا ہے تھوڑا جے ہو رکھے آ جاؤ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم رانا فاروق صاحب ذرا غور کرے آجے انہا باتاں تے حاجی شاہ صاحب میرے وال تک دے جاؤ ویکھ لو خطیب وال جدو بندہ ویندہ ہے نا تے بندہ چکنا ہو جاندہ ہے کہ ایک کیڑی گل ہو رہی ہے کیڑی بات ہو رہی ہے تے پھر دل تے اتر دی جاندی ہے پیارے پیغمبر علیہ السلام کیسیاں پیاریاں تے کیسے عمال دا تذکرہ فرما رہے ہیں پیارے پیغمبر علیہ السلام فرما رہے ہیں من صلی للہ من صلی للہ اربعین یوما بتکبیرۃ الاولی میرے پاک پیغمبر علیہ السلام فرما رہے ہیں جیڑا بندہ 40 دن تکبیر اولا نال نماز پڑھ لیندہ ہے کنے دن 40 دن جیڑا میرا امتی ہے تکبیر اولا نال نماز ادا کر لیندہ ہے آقا علیہ السلام فرماندے نے کتب لہو براءۃ اللہ 2 چیزاں تو اپنے اس بندے نو بری کر دیندے نے آزاد کر دیندے نے اور 2 چیزاں کیڑیاں کیڑیاں نے آقا علیہ السلام فرما رہے نے براءۃ من النار وبراءۃ من النفاق آقا علیہ السلام فرماندے نے نمبر 1 براءۃ من النار جیڑا بندہ 40 دن تکبیر اولا نال نمازاں پڑھ لیندہ ہے اللہ اپنے اس بندے نو جہنم تو بری کر دیندے نے جہنم دی تتی ہوا بھی نہیں اس بندے نو لگن لگی ویکھ لو کیسیاں پیاریاں باتاں اور نمبر 2 پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے وَبَرَاءَةٌ مِّنَ النِّفَاقِ اللہ ذوالجلال اس بندے نو نفاق دی بیماری تو بچا لیا کر دینے بری کر دیا کر دینے نفاق او دے دل دے اندر نہیں ہوئے گا منافق نہیں ہوئے گا ویکھ لو کیسیاں پیاریاں باتاں جدو آقا علیہ السلام نے ایک بتلائیاں نے نا اے عمال بتلائے نے آقا علیہ السلام دے جان نثارہ نے کس انداز نال عمل کر کے دکھا دیتا ہے امام بہقی رحمت اللہ علیہ نقل کر دینے شعب الایمان دے اندر لکھے ہے حضرت سعید بن مسیب رحمت اللہ علیہ کبائر تابعین دے وچوں گزرے نے حضرت سعید بن مسیب رحمت اللہ علیہ اے فرمان دینے جدو دی میں حدیث پڑھیے من صلی للہ اربعین یوما بتکبیرۃ الاولی جیڑا بندہ 40 دن نماز تکبیر اولا نال پڑھ لوے گا اللہ 2 چیزاں تو بری کر دیندے نے امام حضرت مسیب فرمان دینے او دن تو لے کے منو 40 سال ہو گیا نے اے حدیث پڑھے آئے 40 سال دے اندر میری ایک نماز بھی ایسی نہیں گزری جیڑی نماز پڑھی ہوئے تے اس نماز دی اذان میں اپنے گھر وچ سنی ہوئے
کہنے لگے 40 سال ہو گئے نے جدو بھی اذان ہوئی ہے تے میں رب دے گھر مسجد وچ ہونا وا تے جنہاں نے اذان مسجد وچ سنی ہے تے پھر ظاہر تکبیر اولا دے نال تے نماز پڑھنی ہے ساڈیاں نمازاں کیا 40 نمازاں بھی ایسیاں ہیں نے زندگی دے اندر 40 مہینے نہیں پڑھیاں ہونگیاں یہ تھے 40 اب ویکھ لو 40 دنوں دی گل نہیں ہے 40 مہینے دی گل نہیں ہے 40 سالاں دی امام مسیب گل کرن ڈیا نے 40 سال ہو گئے نے جدو بھی اذان اے جناب مؤذن نے پڑھی ہے میں رب دے گھر دے اندر ہویا کرنا میں اے کیسے رب والے اللہ والے نے اوے آؤ نا خدا را اے ویکھ لو 40 نمازاں زندگی دے اندر ادا کر لے 40 دن جن نے تکبیر اولا دے نال نمازاں ادا کیتیاں نے اللہ ذوالجلال 2 چیزاں تو بری کر دیندے نے 40 دن جدو بندہ نمازاں پڑھ دے تے کنیاں ہوندیاں نے 200 نمازاں بندیاں نے 40 دنہ دیاں 200 نمازاں 2 چیزاں تو بری کر دیتا جاندہ ہے جہنم تو بری ہو جاندہ ہے تے نفاق تو بری ہو جاندہ ہے یہ نوئی قرآن کہہ رہے آئے من عمل صالحا فلنفسہ ومن اساء فعلیہا وما ربک بظلام للعبید انہیں نیکیاں کیتیاں نے تے اپنے فائدہ لئی کیتیاں نے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان پاک تو فرما رہے نے صحیح مسلم تے اندر روایت موجود ہے آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ دن رات دے اندر روزانہ 12 رکعتاں نفل ادا کر لیندا ہے بن اللہ لہ بیتن فی الجنہ اللہ اس بندے واسطے جنت وچ محل بنا دیندے نے کنیاں رکھتا بولو نہ پڑھے آجے کم از کم بول دے چھڑو نا 12 رکعتاں نفل جیڑا بندہ دن رات دے اندر ادا کر دے آقا علیہ السلام فرما رہے نے بن اللہ لہ بیتن فی الجنہ اللہ اپنے اس بندے دا گھر جنت وچ بنا دیندے نے او 12 رکعتاں ہے کیڑیاں ذرا میں وضاحت کر جاواں آقا علیہ السلام فرما رہے نے اربعن قبل الظہر ظہر دے فرضاں تو پہلا 4 رکعتاں پڑھدا ہے ورکعتین بعد المغرب 2 رکعتاں مغرب دے بعد ادا کردا ہے ورکعتین بعد العشاء ورکعتین بعد العشاء 2 رکعتاں عشاء دے بعد ادا کردا ہے کنیاں ہو گئیاں 6 ہوئیاں 8 ہوئیاں نے اور پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے وَرَّكَعَتَيْنِ قَبْلَ صَلَاةَ الْفَجْرِ آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ فجر تو پہلے 2 جنوں سنتاں کے آ جاندہ ہے فجر تو پہلا 2 سنتاں ادا کردہ ہے یہ تے 10 ہو گئیاں تیر 2 رکعتاں زور تو بعد وچ ادا کردا ہے 4 پہلا تے 2 بعد وچ 12 رکعتاں ہو گئیاں آقا علیہ السلام فرماندے نے یہ 12 رکعتاں پڑھن والے واسطے اللہ جنت وچ محل تعمیر کروا دیندے نے محل بنوا دیا کردے نے جدو یہ گلاں حضرت ام حبیبہ
حبیبہ رضی اللہ تعالی عنہ سندیاں نے تے کیسا اونا لوگاں نے عمل کر کے دکھا دیتا ہے اماں جان فرما رہیاں نے ما ترکتہن منذ سمیت رسول منذ سمیتہن من رسول اللہ اماں جان کہہ رہی نے جدن تو اے حدیث میں سن لئیے او دن تو لے کے اے بارہ رکھتا میں زندگی ویچ کدی چھڑیاں ہی کوئی نہیں ہے اگے آ جاؤ ویکھ لو حضرت عمر بن عوس رحمت اللہ علیہ فرمان دینے جدو دی حدیث اماں جان حضرت ام حبیبہ کولو میں سنیے میں بھی زندگی دے اندر اے بارہ رکھتا پڑھنیاں کدی بھولے آئیے نہیں ہے حضرت عمر بن عوس کولو حضرت عمر بن امسا اے جناب سن دینے او بھی آن دینے میں بھی زندگی دے اندر اے بارہ رکھتا پڑھنیاں کدی بھولے آ نہیں ہے حضرت عمر بن امسا دے کولو حضرت نعمان بن سالمہ سن دینے آن دینے میں بھی زندگی دے اندر اے بارہ رکھتا کدی بھی پڑھنا بھولے آئیے نہیں ہے آج اسی اپنے حالات دا جائزہ لئیے اسی آنے جناب میں اہل حدیث ہاں منو نفل و نوافل سنتا پڑھن دی کی لوڑے قیامت والے دن رب نے فرزان دا سوال کرنا فرزان دا پوچھے آ جانا ہے ہاں واقعی فرزان دا پوچھے آ جائے گا لیکن سونے ہو جدو فرض کٹ جان گے اللہ کہن گے فرشتے ہو اے دے عمال نامے دے اندر ویکھو کوئی نفل ہے انہیں نفل ویکھن گے نفل مل جان گے اللہ کہن گے اے دے نفل اے دے فرضاں دے اندر ملا کے فرضانوں پوریاں کر کے تے جنت دا حقدار بنا دیتا جائے اے نوئی قرآن کہہ رہے آئے من عمل صالحاً فلنفسہ ومن اساء فعلیہا وما ربک بظلام للعبید جن نے عمل کیتے نے اپنا ہی فائدہ کہتا ہے حضرت امام بخاری رحمت اللہ علیہ فرماندے نے جدن دی میں حدیث پڑھیے تے لکھیے چغلی کرنے والے بندے نال اللہ ناراض ہو جایا کر دینے پتہ لگ گیا چغلی نہیں کرنی چاہیے دی غیبت نہیں کرنی چاہیے دی امام بخاری رحمت اللہ علیہ فرماندے نے او دن تو لے کے آج تک میری زندگی کافی گزر گئی ہے آندے نے او دن تو لے کے آج تک میں کدی کسے دی چغلی کیتی بھی نہیں تے کسے کو لو چغلی کسے دی سنی بھی نہیں اسی جے کر دے نہیں نا تے چسکے لے کے سن دے ضرور ہاں پھر ہور کی انہیں آکھیا دی فلانے دے بارے اور کی ہویا امام بخاری آندے نے نہ چغلی کیتی ہے نہ میں سنی ہے امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ کہنے لگے میں پوری زندگی دے اندر کوئی حدیث ایسی لکھی نہیں جس حدیث دے میں آپ عمل نہ کیتا ہوئے کیسے رب دے پیارے نے کیسے اللہ والے نے آؤ نا میرے او پیارے او بیائیو پیارے او بزرگوں تے میری او ماں بہنوں دور دراز دے علاقے جو آیا کر دے جے کو پیڑ پلے بھی پا کے جایا کرو کو سکھ کے لے کے جایا کرو کو جناب عمل کرندیاں کوشش کریا کرو اور انہی قرآن کہہ رہے ہیں اللہ ذو الجلال فرما رہے ہیں تبارک اللذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر
الذی خلق الموت الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا۔ اسے بعد دا تذکر آ جائے الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور۔ اللہ ذوالجلال نے موت و حیات دا نظامی تا قائم کیتا ہے۔ موت و حیات تیری زندگی تے تیری موت دا نظامی تا قائم کیتا ہے۔ ایکم احسن عملا، اللہ نے ویکھنے کیڑے نیک عمل کر دینے، کیڑے نیکیاں کر دینے تے چنگے کم کر دینے۔ گل مکا دئیے حضرت مولانا نور حسین گرجا کی گجراں والے کہہ دیو رحمت اللہ علیہ، انہوں نے نا بڑا پیارا نقشہ کھینچے آئے۔ اے علی بے پڑھ دے جے نا، انہوں بھی علی بے لے کے چلے گئے نے۔ غور کر دے جایا جے فرمان دے نے علی فاکے اٹھ بندے صبح تمیاں، علی فاکے اٹھ بندے صبح تمیاں، کر لے سمان اگے واٹا لمیاں، ساس منگے لکھا تانے دین سالیاں، بھول گئیاں راتاں تینوں گوراں والیاں۔ گور آندے نے قبر نو گور آندے نے، بھول گئیاں راتاں تینوں گوراں والیاں۔ تے بے آکھے بلبلانے باغ چھڑنے، بے آکھے بلبلانے باغ چھڑنے، سونے سونے راگ پھیرے کدو کڈنے، موت دا شکاری مارے کات جالیاں، موت دا شکاری مارے کات جالیاں، موت دا شکاری مارے کات جالیاں، بھول گئیاں راتاں تینوں گوراں والیاں۔ تے آکھے آ جڑے بزرگ آئے نے نا، انہاں نالے گلاں بیت چکیاں نے۔ کسے دا جناب ساتھی دنیا تو چلا گیا ہے، کسے دی بیوی ٹر گئی ہے، کسے بیوی دا خامد چلا گیا ہے، کسے دے بیٹے چلے گئے نے، کسے دے یار سجن ساتھی ٹر گئے نے، کسے دے رشتہ دار تے عزیز و اقارب چلے گئے نے۔ غور کرے تے آکھے تیرے ساتھی کتھے گئے نے، چھوڑ کے علاقے وچ گوراں پے نے۔ تے آکھے تیرے ساتھی کتھے گئے نے، چھوڑ کے علاقے وچ گوراں پے نے۔ ہڈیاں تمام پیاں پالو پالیاں، بھول گئیاں راتاں تینوں گوراں والیاں۔ تے جی میں آکھے جدوں وچ قبر جائیں گا، جی میں آکھے جدوں وچ قبر جائیں گا، پوچھن گے نماز پھر پچھتائیں گا۔ جی میں آکھے جدوں وچ قبر جائیں گا، پوچھن گے نماز پھر پچھتائیں گا۔ اوتھے پہ رومے نالے ملے تالیاں، بھول گئیاں راتاں تینوں قبراں والیاں۔ دالے آکھے درد تینوں بہت ہونگے، دالے آکھے درد تینوں بہت ہونگے، جم
منکر تے نکیر گردان نال کون گے دھالے آکھے درد تینوں بہت ہونگے جب منکر تے نکیر گردان نال کون گے اینا کہریاں نے اکھی نالے شکلاں کالیاں بھول گئیاں راتاں تینوں گوراں والیاں تے زے آکھے زور تیرا نہیں ہو چلنا بڑا پلوان بنیا پھرنا ہے بڑا جناب طاقتور بنیا پھرنا ہے زے آکھے زور تیرا نہیں ہو چلنا جب موت دے سے پائیاں بوا آن ملنا روے پیا سارا ٹبر بیٹھ پالو پالیاں بھول گئیاں راتاں تینوں گوراں والیاں سینے آکھے سب تینوں چھوڑ آؤنگے جیڑے آندے نے نا میری لاش تو تیرے تک کوئی دجا پہنچے گا جیڑے آندے نے کٹھیاں جیوانگے تے کٹھیاں مرانگے سینے آکھے سب تینوں چھوڑے آؤنگے بکو بکی مٹی تیرے سار پاؤنگے پیچھے پیاں رومن جو اولاداں پالیاں بھول گئیاں راتاں تینوں گوراں والیاں تے کہ جڑی گل میں بتلا رہے ہاں سعاد آکھے صرف عمل کام آمنے سعاد آکھے صرف عمل کام آمنے گور وچ او تیرے نال جامنے سعاد آکھے صرف عمل کام آمنے گور وچ او تیرے نال جامنے عملاں دے بغیر ہونے قبراں کالیاں عملاں دے بغیر ہونے قبراں کالیاں بھول گئیاں راتاں تینوں گوراں والیاں گل مکا دئیے یہ آکھے یاد کر گور غافلا یہ آکھے یاد کر گور غافلا کون تیرے نال جاوے ہور غافلا یہ آکھے یاد کر کدی یاد کیتا ہی قبر نو کمرے دے اندر بیٹھا ہے تے اندھیرا چھا جاندہ ہے ڈر کے تے باہر توڑ لا کے آ جانا ہے کدی قبر دے اندھیرے نو میں یاد کر کے رو پیا کر جتھو کسے نے بار بھی نہیں جے آن دینا یاد کر یاد کر گور یہ آکھے یاد کر گور غافلا کون تیرے نال جاوے ہور غافلا ویلا پیا جاندائی ویلا پیا جاندائی ویلا پیا جاندائی اٹھ کر کالیاں ویلا پیا جاندائی اٹھ کر کالیاں قبرانو اٹھی کا روز رہندیاں تیریاں ویکھ لو اینویں قرآن کہہ رہے آئے من عمل صالحا فلنفسہ من عمل صالحا فلنفسہ ومن اساء فعليها وما ربك بظلام للعبيد جے عمل نیک ہونگے تے فائدہ ساڈا اپنا ہی ہے تے جے عملان دی جگہ تے برائیاں ہویاں تے نقصان دجے دا نہیں جے کرنا اپنا ہی نقصان کرن ڈایا وما ربک بظلام للعبید تے اللہ کسے تے ظلم نہیں جے کر دے اللہ کسے تے زیادتیاں نہیں جے کر دے اللہ انہاں باتاں تے عمل کرن دی توفیق نصیب فرمائے
صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین.